انتہائی واجب الاحترام معزز محترم بزرگوں، دوستوں، بھائیوں، امام زین العابدین رحمت اللہ علیہ آپ دی سیرت عظمت تے دو چار گلاں عرض کرن دا ارادہ ہے۔ دعا کرو اللہ تعالی شرح صدر نال قرآن و سنت تے مبنی گفتگو دی توفیق بخشے اور اللہ پاک سانو اہل بیت دے نال سچی محبت نصیب فرمائے، انہاں دے مبارک قدماں دے نقش تے چلن دی توفیق عطا فرمائے۔ اصل اہل بیت نال اوہی محبت کرن والا ہے کہ جیڑا انہاں دے طریقے اپناندا ہے، انہاں دیاں اداواں نو اپناندا ہے۔ اہل بیت دی آپ دے گھرانے دی بڑی عظمت، بڑی شان ہے۔ اللہ تعالیٰ دی مرضی ہے، اللہ تعالیٰ کسے دن نو باقی دناں نالوں فضیلت دے دیندا ہے، کسے تھاں نو باقی تھاواں نالوں فضیلت دے دیندا ہے، کسے رات نو باقیاں راتاں نالوں اچا بنا دیندا ہے، بعض انساناں نو دوسریاں انساناں نالوں افضل بنا دیندا ہے۔ اے تقسیم کدی ہے بولو؟ اللہ دی۔ میں قرآن پاک دیاں ایک دو آیتاں پڑھاں گا، ذرا غور کرنا۔ الہ العالمین نے اعلان فرمایا ان اللہ اصطفیٰ آدم و نوحا و آل ابراہیم و آل عمران علی العالمین ذریۃ بعضها من بعض واللہ سمیع علیم۔ فرمایا مرتبے دے اعتبار دے نال، مقام دے اعتبار دے نال، فضیلت دے اعتبار دے نال اسی سارے لوگاں دے وچوں انتخاب کیتا اپنے آدم دا کہ اسی انہاں نو فضیلت دتی، پھر اسی انتخاب کیتا آل ابراہیم دا، اسی انتخاب کیتا نوح علیہ السلام دا، اسی چن لیا، اسی بلند کر دیتا آل عمران نو، یعنی سیدہ مریم تے اونا دی اولاد نو اللہ جنوں چاہے بلند مقام عطا کر دے وے، جنوں چاہے تھوڑا مرتبہ عطا کر دے وے۔ پھر واری آئی ساڈے نبی دی امت دی، اللہ پاک نے اعلان فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اسی چن لیا
اپنے نبی دے گھر والیاں نو اسی انہاں نو بلند مقام عطا فرما دیتا۔ پھر اگے چلو، باری آئی آل رسول دی، اللہ پاک نے اعلان کر دیتا فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ۔ اسی نبیاں نو چنیا، اسی صدیقین نو چنیا، اسی شہیداں نو چنیا، اور نال فرمایا اسی صالحین نو چنیا۔ صالحین دے اندر امام زین العابدین آ رہے نے، صالحین دے اندر آپ دی آل دے اندر، صالحین دے اندر امام محمد یعنی باقر رحمت اللہ علیہ آ رہے نے، آپ دے صالحین دے اندر امام جعفر صادق آ رہے نے، امام موسیٰ کاظم آ رہے نے، امام تقی تے امام نقی آ رہے نے۔ اے میں نام لینے تاکہ سانو پتہ چل جائے اے ساڈے نے۔ اے کنہ دے امام نے؟ یہ ساڈے امام نے۔ مل کوئی ہور مار لے تے الگ بات ہے نا، جویں اسی نعرہ مارنے ہیں بھی کشمیر ساڈا ہے۔ اے سارے امام ساڈے نے۔ آنا میں نبی دے گلشن دے وچوں ایک پھول دے نال تہاڈا تے اپنا دماغ معطر کرنا چاہنا۔ اے کون نے؟ انہاں نو امام زین العابدین کہندے نے۔ غور کرنا، میرے ول توجہ کرنا۔ اج دی مختصر گفتگو دے اندر میں آپ دی انشاءاللہ عبادت دا ذکر کرانگا۔ میں آپ نے جڑیاں نصیحتاں کیتیاں میں انہاں دا ذکر کرانگا۔ آپ نے جڑی سخاوت کیتی میں او دا ذکر کرانگا۔ توجہ کر، غور کر، آپ دے حسن اخلاق دا ذکر کرانگا۔ آپ دیاں صفات بڑیاں نے، میں چند صفتاں دا چند صفتاں دے نال اپنا اور تواڈا دماغ معطر کرنا چاہنا۔ اے کون؟ امام زین العابدین۔ انہاں دا نام اصل وچ علی ہے۔ کی نام ہے؟ علی نام ہے۔ علی بن حسین بن علی، علی انہاں دا نام ہے۔ پر آپ نے اتنی زیادہ عبادت کیتی کہ آپ نو لقب ملیا زین العابدین، یعنی عبادت کرن والیاں دے سردار۔ عبادت کرن والیاں دے سردار۔ غور کرنا، آپ نے انج عبادت کیتی، توجہ کرنا کہ بندے دی زینت عبادت بندی ہے۔ آپ عبادت دی زینت بنے نے۔ آپ نے انج اللہ دی عبادت کیتی کہ سب تو بڑے عبادت گزار بن گئے، عبادت کرن والیاں دے سردار بن گئے۔ دوسرا آپ دا لقب سجاد۔ کی لقب ہے؟ سجاد۔ آپ نے اتنے زیادہ سجدے کیتے نے کہ آپ دا دوسرا لقب سجاد ہے۔ سب تو زیادہ سجدے کرن والے
والے غور کرنا آپ دی والدہ اونا دا نام غزالہ ہے جنہاں نو شہر بانو بھی کہندے نے دور فاروقی دے اندر اے شہزادی آئی سی تے حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے فرمایا اے شہزادی شہزادے دے گھر سونی لگے گی۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دے نال نکاح ہویا، آپ دی ولادت ہوئی 38 ہجری یعنی مولا علی رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت تو 2 سال پہلے 40 وچ آپ دی شہادت ہے 38 ہجری نو مدینہ منورہ دے اندر 5 شعبان بروز جمعرات آپ دنیا تے آئے۔ توجہ کرنا غور کرنا، آپ دے 10 بیٹے، کتنے بیٹے؟ 10 بیٹے، انہاں نو بیمار کربلا بھی کہندے نے کہ اللہ دی قدرت آپ بچ گئے۔ آپ کیونکہ اللہ تعالیٰ دی حکمت قدرت سی، اللہ تعالیٰ نے نسل نو بھی تے اگے جاری رکھنا سی نا، تے آپ بچ گئے، اللہ تعالیٰ نے بچا دیتا۔ تے آپ دے 10 بیٹے، ایک بیٹے دا نام عبداللہ، ایک بیٹے دا نام عبد الرحمن، سلیمان، حسن، حسین، الحسین اصغر، اور آپ دے ایک بیٹے دا نام عمر۔ 10 بیٹیاں دے وچوں ایک بیٹے دا نام کی ہے؟ پتہ چلیا کہ عمر دے نال محبت سی تاں ہی تے پتر دا نام رکھے، اور ایک بیٹے دا نام محمد، ایک بیٹے دا نام زید۔ امام محمد نو باقر رحمت اللہ علیہ وی کہندے نے، توجہ کرنا۔ اور آپ دیاں 4 بیٹیاں، ایک بیٹی دا نام خدیجہ، ایک بیٹی دا نام فاطمہ، ایک بیٹی دا نام علیہ، ایک بیٹی دا نام ام کلثوم۔ آپ دے 10 بیٹے تے 4 بیٹیاں۔ آپ سفید امامہ پاندے ہوندے سن جدا شملہ کندیاں تے ہوندا سی، آپ زلفاں رکھ دے سن جڑیاں کندیاں تک ہوندیاں سی، اور درمیان دے وچوں آپ مانگ کٹ دے ہوندے سن۔ اللہ اکبر کبیرہ۔ جے توجہ ہووے تے آپ دی عبادت دی گل کریے، آپ دی عبادت والائیے تے اس شوق نال سننا اور عمل دی نیت نال سننا کہ آپ دے نقش قدم تے چلدیاں ہویاں عبادت گزار بنائے۔ آپ تہجد پڑھن والے، آپ اللہ اکبر، اج اونا دا نام لین والا تہجد پڑھ رہے، غور کر۔ آپ تہجد پڑھن والے، آپ مسواک کرن والے، مسواک آپ بہت زیادہ کر دے سن۔ مسواک دے بارے آپ دا فرمان ہے، السواک مطہرۃ للفم ومرضات للرب، او کما قال کہ مسواک منہ دی صفائی کر دے تے اللہ دی رضا دا سبب بن دے، منہ بھی صاف تے اللہ بھی راضی ہوندے نے۔ میاں کوشش کریا کرو، ہر وضو تو پہلے مسواک کریا کرو۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا، مینوں امت دی مشقت دا ڈر نہ ہوندا تے میں مسواک نو ضروری کر دیندا۔ مسواک دے بڑے فوائد نے، ایک فائدہ عرض کرنا چاہنا کہ جیڑا بندہ مسواک کر دے اونوں مرن وقت کلمہ نصیب ہندے۔
اور تسی 70 رکعتاں اونج پڑھو، 2 رکعتاں مسواک کر کے وضو کر کے پڑھو، 2 رکعتاں انہاں 70 رکعتاں نالوں اعلیٰ ہوندیاں نے۔ اور آپ خوشبو دا استعمال کردے سن، خوشبو لگاندے سن، میرے آقا دی پسند بھی سی خوشبو، ہاں جی خوشبو استعمال کریا کرو۔ امام صاحب خوشبو بھی استعمال کردے سن، توجہ کر غور کر، اور آپ اتنے زیادہ نفل پڑھتے سن کہ امام مالک رحمت اللہ علیہ فرماندے نے کہ 24 گھنٹیاں دے اندر آپ 1000 نفل روزانہ پڑھتے سن، 1000 نفل روزانہ پڑھتے سن۔ توجہ کر، آپ نو حج دا بڑا شوق سی، آپ زادے راہ لے کے نکلے حج واسطے، تے ذوالحلیفہ مقام تک پہنچتے ہیں، جتنا بھی زادے راہ سی سب اللہ دے راہ تے تقسیم کر دیتا، جو لے کے نال ٹورے نے نا وہ سارا توشہ غریباں وچ تقسیم کر دیتا۔ ساتھیاں نے عرض کیتا جی اگے کی بنے گا، سارا کھانا تے تسی تقسیم کر دیتا ہے، اگر طالب علم دی ساری گفتگو نہ بھی یاد رہے تے اے ذرا جملہ یاد رکھنا، تے امام زین العابدین فرماندے نے میرا زادے راہ میرا عقیدہ ہے، اللہ اکبر، میرا زادے راہ میرا عقیدہ ہے کہ میرا بھروسہ اللہ تے ہے کہ رزق دین والا کون ہے، اللہ بگڑے سارے کم بناوندا اللہ ہے، ساریاں دی گل بناوندا اللہ ہے، ساریاں دی گل بناوندا، سارا پڑھ لو نا میرے نال مل کے پڑھ لو، ساریاں دی گل بناوندا اللہ ہے، بگڑے سارے کم بناوندا اللہ ہے، ساریاں دی گل بناوندا اللہ ہے، پتھر وچ کیڑے نو بھی فکر نہیں، پتھر دے وچ کیڑے نو بھی فکر نہیں، کیونکہ تھا تھا رزق پہنچاندا اللہ اے، ساریاں دی گل بناوندا اللہ اے، ساریاں دی گل بناوندا اللہ اے، وضحا دی صورت یارو دس دیے، وضحا دی صورت یارو دس دیے، سب تو پہلا نعت سناندا اللہ اے، ساریاں دی گل بناوندا اللہ اے، اوے میاں اپنا عقیدہ درست کر، نماز دے وقت جننے بھی گاہک ہون ساریاں نو پیچھے کر کے شٹر بند کر، تو باویں جاب تے بیٹھے ملازمت پیا کرنے، جانوراں دے دھیانے لگے یا کھیتی باڑی پیا کرنے، جدوں ہوکا آوے نماز دا اعلان ہووے سب چیزاں نو چھڑ کے اعلان کریا کر کہ میرا عقیدہ رزق دکان وچوں نہیں ملنا، رزق دین والا کون ہے، رزق دین والا کون ہے، اے عقیدہ درست ہو جائے حافظ صاحب تے کوئی بندہ سود کھائے گا، کوئی رشوت کھائے گا نہیں، کوئی کھائے گا، کیوں کہ او دا عقیدہ درست ہو گیا ہے کہ پالن والا رزق دین والا کون ہے، اللہ ہے، میں کیوں جھوٹ بولا، میں کیوں برا کام کراں، میں کیوں ڈنڈی ماراں، میں کیوں دھوکا دیواں،
تے امام زین العابدین رحمت اللہ علیہ نے فرمایا کہ میرا زاد راہ میرا عقیدہ ہے، اور آپ جا رہے نے، سفر کر رہے نے، مکے پہنچے نے، توجہ کرنا، جس سواری تے سوار نے انہوں ایک واری بھی نہیں ماریا، انہیں آپ نرم دل سن۔ 400 کلومیٹر ہے تقریباً مدینے تو مکہ، ایک ویری بھی آپ نے سواری نو نہیں ماریا، تے اونا دا جڑا نام لین والا ہے وہ دھڑل دھڑل اپنے آپ نو ہی ماری ہوندا۔ آپ دی سیرت، آپ دے کریکٹر نو سمجھو کہ جن نے سواری نو نہیں ماریا، جانور نو نہیں ماریا، توجہ کر، اسی آج بچیاں نو ماری جانے اج اسی ایک کوئی مارے تے انہوں دو نہ ماریے تے سانو چین نہیں آؤندا۔ توجہ کر، آپ جدوں پہنچے مکہ شریف، ایک اوتھے بزرگ سن امام طاؤس رحمت اللہ علیہ، انہوں نے جدوں پتہ چلیا نا کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے خاندان دا پھل او تشریف لے آئے نے، تے کہندے نے کہ میں نا ویکھن دی کوشش کیتی کہ انہاں دیاں عبادتاں دیاں دھوماں پیاں نے، کہ بڑی عبادت کردے نے، بڑی عبادت کردے نے، میں ویکھاں تے صحیح ایک کیویں عبادت کردے نے۔ انہاں لوگاں نو شوق ہوندا سی کہ عبادت دے اندر ایک دوسرے نالوں اگے بڑھیے، تے فرماندے نے کہ میں ویکھیا کہ مطاف دے اندر امام صاحب نے سر سجدے دے اندر رکھے ہے، اللہ اکبر، ایک سجدہ جسے تو گراں سمجھتا ہے، ہزار سجدوں سے دیتا ہے آدمی کو نجات۔ اللہ دے اگے سر با سجود نے، تے انہاں نے آکھیا کہ میں کان لایا کہ کی پہ پڑھ دے نے، کی پہ پڑھ دے نے، اللہ کنال کی پہ گلاں کر دے نے، تے کہندے نے میرے کنا تے آواز پئی، عبیدو کا بفنائی کا، عبیدو کا بفنائی کا، مسکینو کا بفنائی کا، سوائکو سوالکو سوائلو کا بفنائی کا، اے میرے پروردگار میں سائلاں تیرے سین دے اندر آیا ماں، میں چھوٹا جا تیرا بندہ، میں تیرے سین دے اندر آ گیا، اے میرے پروردگار میں مسکینہ، تے میں تیرے سین دے اندر سجدہ کر کے تینوں پیا پکارنا وا، تینوں پیا یاد کرنا وا۔ اللہ اکبر کبیرہ، امام زین العابدین سر سجدے دے اندر رکھ کے کنوں پہ پکار دینے، اللہ نو پہ پکار دینے، تے جیڑے انہاں نو منن والے نے، انہاں نال محبت کرن والے نے، او بھی ہر موقع تے کنوں پکار دینے، اللہ نو پکار دینے۔ توجہ کرنا، بات بڑی لطف والی میں عرض کرنا چاہنا، امام طاؤس رحمت اللہ علیہ فرماندے نے اے جملے میں یاد رکھ لے کہ جڑے امام صاحب نے سجدے دی حالت وچ ادا کیتے، پھر جدوں بھی میرے تے مشکل آوندی سی میں انہاں جملیاں دے نال اللہ نو یاد کردا سی، اللہ میری مشکل میری پریشانی دور کر دیندے سن۔ انہاں جملیاں دے نال میں اللہ کولوں منگدا سی، اللہ تعالیٰ میں نے اس مصیبت تے پریشانی تو نجات دیندے سن۔ اور
آپ جدوں وضو فرماندے سن نا، توجہ، آپ دے چہرے دا رنگ بدل جاندا سی اور آپ دے جسم تے کپ کپی تاری ہو جاندی سی۔ اللہ اکبر۔ اور جدوں آپ بیت اللہ دے کول آئے نا، لبیک نہیں سن کہہ رہے، عرض کیتی جی تسی لبیک نہیں، تے آپ نے فرمایا میں آکھاں لبیک، اگر آواز آ جائے لا لبیک تے میرا کی بنے گا؟ اسی 2 دن تہجد پڑھ لئیے تے پھر جدوں تک دسیے نہ سانو سکون نہیں ہوتا۔ اللہ حج دی توفیق دے دے تے پھر 4 بندیاں نو دسیے نہ، کوئی حاجی سدے نہ تے سانو سواد نہیں ہو۔ اے اس ہستی دی گل کر رہے ہیں جڑا عابدین دے سردار نے، عاجزی اور انکساری ویکھو۔ اللہ اکبر۔ اے اوہی لوگ نے کہ جنہ دے بارے اللہ دا قرآن اعلان کردا ہے کہ تتجافا جنوبہم عن المضاجع یدعون ربہم خوفا وطمعا، کہ اللہ نو پکار دینے خوف کر دیا ہویا اور او دی رحمت دی امید رکھ دیا ہویا۔ حضرت شاہ صاحب اے اوہی لوگ نے کہ جنہ دے بارے اللہ دا قرآن اعلان کر دے وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا۔ اے او رحمان دے بندے نے کہ جڑے آکڑ کے نہیں ٹردے، عاجزی اور انکساری کرتے ہیں۔ حضرت حکیم الامت اشرف علی تھانوی رحمت اللہ علیہ، آپ ایک مرید دے کول گئے تے انہیں آکھیا او پترا پیراں واسطے او رومال لیا جڑا میں دوجے حج تو آندا ہے۔ تے حضرت نے فرمایا بھی یہ 2 تے گئے نہیں نا، ہن اگلے دی تیاری کر۔ تے تو دسنا چاہنا ہے کہ میں 2 حج کیتے نے۔ جیڑا بھی عمل اچا ہوئے، ریاکاری آ جائے، او عمل وبال جان بنے گا۔ تے امام صاحب آپ دے جسم تے کپ کپی تاری، آپ دا رنگ بدل جاندے تے دوبارہ آپ نے لبیک آکھیا، پھر بے ہوش ہو گئے۔ میرے معزز سامین، میں گل اے کہنا چاہنا کہ اسی بھی نماز پڑھیے تے خشوع خضوع دے نال پڑھیا کریے، توجہ تے دھیان نال پڑھیا کریے۔ اے ویکھیے کہ اسی کدی بارگاہ دے اندر کھڑے ہاں، اے نہ سوچیا کریے کہ میں حساب کر لواں مولوی صاحب ہن تسی فاتحہ پڑھو تے میں گھر دا حساب کراں، دکان دا حساب کراں۔ میرے معزز سامین، علامہ صاحب نے بھی فرمایا ہے نا کہ سجدہ عشق ہو تو عبادت میں مزہ آتا ہے، ورنہ خالی سجدوں میں تو دنیا ہی بسا کرتی ہے۔ تیرے سجدے کہیں تجھے کافر نہ کر دے اے اقبال، تو جھکتا کہیں اور ہے، سوچتا کہیں اور ہے۔ میرے معزز سامین، جویں آپ اللہ دی عبادت کر دے سن، سانو بھی چاہیے اسی بھی اونج عبادت کریا کریے۔ توجہ کرنا، اس موقع تے ایک اور واقعہ پیش آیا۔ ایک ہشام لیکن آپ دا نا او دے دل وچ بغض سی۔ حجر اسود نو چومن واسطے گیا نا تے وجیا دھکا تے او ہو گیا۔ تے امام زین العابدین رحمت اللہ علیہ جدوں حجر اسود نو چومن واسطے آئے نا تے سارے ہٹ گئے، ساریاں نے آگے ہو کے راستہ دیتا۔ تے وہ کہن لگا اے کون نے، اے کون نے جنہ واسطے
ایک بندے نے پوچھا انہوں اس بادشاہ نو کہ کون نے جنہ دی انی عزت ہو رہی ہے انی رسپیکٹ ہو رہی ہے؟ انہیں آکھیا میں نہیں جاندا، لیکن جاندا سی اپنی بےزتی چھپان واسطے، کہندا میں انہوں نہیں جاندا۔ اوتھے ایک شاعر کھڑا سی فرزدق، تے انہیں اسے ٹائم ہی شعر بولے، بنائے ہوئے کوئی نہیں سن، او دی زبان تے ہی جاری ہو گیا اللہ والوں، تے کہندا تو نہیں جاندا اس ہستی نو تے بتہا جاندے، اے تو کہنا میں نہیں جاندا، اوے اس ہستی نو تے ہلو حرم جان دے نے، اس ہستی نو تے عرب و عجم جان دے، تو دس کیویں نہیں جاندا؟ اس ہستی نو کون نہیں جاندا؟ اے سیدہ فاطمہ تو زہرا رضی اللہ تعالی عنہا دا پوتر ہے، مولا علی رضی اللہ تعالی عنہ دا پوتر ہے۔ توجہ کر، مولا علی دا نام آیا ہے تے سبحان اللہ کہہ میں کہ گرا لگاندا جاواں۔ جیڑا بھمرا پہ جائے کنڈیاں تے اس کلی نو سمجھے ہی کوئی نہیں، جیڑا بھمرا پہ جائے کنڈیاں تے اس کلی نو سمجھے ہی کوئی نہیں، شان رسول نو کی سمجھ آوے جن ولی نو سمجھے ہی کوئی نہیں، جن ولی نو سمجھے ہی کوئی نہیں، زور پنجے دا پوچھنے حاکم جن تلی نو سمجھے ہی کوئی نہیں، اس پیار علی نل کی کرنے جن علی نو سمجھے ہی کوئی نہیں، اس پیار علی نل کی کرنے کہ جن علی نو سمجھے ہی کوئی نہیں۔ میرے معزز سامین انہاں نو کون نہیں جاندا؟ اے جنتیاں دے سردار میرے آقا دے شہزادے سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ دے بیٹے نے، انہاں نو امام زین العابدین کہندے نے، انہاں نو سجاد کہندے نے، انہاں نو کوئی کیویں نہیں جاندا؟ آؤ ذرا آپ دی نصیحتاں وال چلیے۔ آپ نے نا اپنے بیٹے نو نصیحتاں فرمائیاں، او سننیاں نہیں، گھر جا کے او بچیاں نو نصیحتاں کرنا۔ آپ نے اپنے بیٹے امام محمد باقر رحمت اللہ علیہ آپ نو بلایا، اپنے کول بٹھایا تے فرمایا بیٹا لا تصحبن الخلیل لا تصحبن البخیل، فرمایا بیٹا بخیل نال یاری نہیں لانی، بخیل تے کنجوس جڑا ہوئے او دے نال یاری نہیں لانی۔ جڑا سخی ہوندا ہے نا او اللہ دا دوست ہوندا ہے، تے جڑا بخیل ہوندا ہے او اللہ تو بھی دور ہے، جنت تو بھی دور ہے۔ سخی اللہ نو پیارا لگدا ہے، فرمایا کہ جڑا کنجوس ہوئے او دے نال یاری نہیں لانی۔ تے پھر آپ نے فرمایا لا تصحبن فاسقا، کہ جیڑا گناہگار ہووے جیڑا فسق و فجور کرے میرا بیٹا او دے نال وی یاری۔ اسی اپنے بیٹیاں نو روکیے ڈکیے، چنگیاں بندیاں نال یاری لان گے چنگے بنن گے، تے پیڑی مجلس تے پیڑا یارانہ ہوئے گا تے پیڑے بنن گے۔ محمد بخش رحمت اللہ علیہ نے فرمایا ہے نا کہ برے بندے دی اوے مجلس ایویں جویں دکان لوہاراں، کپڑے
कुंज बईए ते चिणका पैण हजारा ओए कपड़े बावें कुंज कुंज बईए ते चिणका पैण हजारा और अच्छे बंदे दी ओए मजलस में जिवें दुकान अतारा सौदा बावें लइए ना लइए हुले आन हजारा ओए सौदा बावें लइए ना लइए हुले आन हजारा ते आपने फरमाया जेड़ा फासिक होवे ओदे नाल भी नहीं बैठना ते जेड़ा कंजूस होवे ओदे नाल भी। और आपने भी ना जेड़ा फासिक ते फाजिर ओनू अपने नेड़े नहीं बैठन दिता। एक मरतबा ना कूफी आए ते आके कहंदे ने अबू बकर रजी अल्लाह तआला दे खिलाफ बोले, हजरत उमर रजी अल्लाह तआला दे खिलाफ बोले, हजरत उस्मान रजी अल्लाह तआला दे खिलाफ उन्हां गल्लां कीतियां। ते इमाम ज़ैनुल आबिदीन रहमतुल्लाह अलैह ने फरमाया अगर तुहाडियां दिलां विच जरा भी ईमान है ना ते अपने दिलां नूं उन्हां दे बुग़ज़ तों पाक कर लो। अगर जरा भी ईमान है शेखैन दा बुग़ज़ ना रखो। हजरत उस्मान मेरे नाने दा दोहरा दमाद ओदा बुग़ज़ ना रखो, नहीं ते ईमान नहीं जे लबना, ईमान नहीं मिलना। तवज्जो कर, गौर कर। एक बंदा हाजिर होया ते कहंदा कि अबू हुरैरा रज़ी अल्लाह तआला अन्हु उन्हां तों मैं ये आप दा फरमान सुनिया कि जेड़ा बंदा गुलाम नू ईमान वाले गुलाम नू आजाद करेगा अल्लाह ओदे हर हर जोड़ नू अज़ुव नू जहन्नम तू आजाद कर देगा। ते इमाम ज़ैनुल आबिदीन रहमतुल्लाह अलैह ने जितने भी गुलाम सन सारियां नू बुलाया और फरमाया तुहानू मैं आजाद कर दिता। जिहड़ी मैं गल अर्ज करना चाहना कि वेखो इमाम ज़ैनुल आबिदीन अबू हुरैरा रज़ी अल्लाह तआला मंदे सन, उन्हां नाल प्यार करदे सन, तां ही ते जेड़ा अबू हुरैरा रज़ी अल्लाह तआला दी वसादत नाल आप दा फरमान मिले, आपने फौरन ओदे ते अमल करके विखाया। ते आपने अपने बेटे नू नसीहत फरमाई कि मेरा बेटा ओदे नाल यारी नहीं लानी, ला तसहबन्ना कज़्ज़ाबन के जेड़ा झूठा होवे, जेड़ा झूठा होवे ओदे नाल भी यारी नहीं लानी। तफसील दा वक्त नहीं गौर करना ते आपने चौथी नसीहत फरमाई ला तसहबन्ना अहमका के जेड़ा बेवकूफ होवे ओदे नाल भी यारी नहीं लानी। ते पंजवीं नसीहत आपने फरमाई ला कातिया रहीमा, तवज्जो करना के जेड़ा रिश्तेदारी नू तोड़े बेटा ओदे नाल भी यारी, कि जड़ा रिश्तेदारी नू कटदा है ना, रिश्तेदारी नू तोड़दा है, अल्लाह नू वो चंगा नहीं लगदा, ना नबी नू चंगा लगदा है। ओदी शब्बे कदर दे अंदर भी मगफिरत, लैलतुल कदर नू भी ओदी बख्शिश, जेड़े रिश्तेदारां नाल तोड़दे ने। साडा ते काम है जोड़ना। असी किसी नाल मुंह बना के बैठे ना तो खुद ही वो फैसला कर लो कि रास्ते ते चलते पे, ये शैतान खुश होएगा या रहमान खुश होएगा। आपने फरमाया जेड़ा कता ताल्लुकी करन वाला है ना, रिश्तेदारां नाल ताल्लुक तोड़न वाला है, ओदे नाल भी यारी
نہیں لانی. وہ اینا برا بندہ ہے, وہ اینا برا ہے, رشتے داراں نال منہ بنا کے بیٹھا ہے, او دے نال تو یاری نہیں لانی. اے تے میں نصیحتاں بیان کیتیاں, آپ دا ذرا اخلاق بھی سن لو. کہ ایک مرتبہ آپ دے مہمان آئے تے آپ دی لونڈی کھانا لے کے آئی, او دے پیر نو ٹھڈا لگا, برتن گریا آپ دے مبارک چہرے تے لگا. فطری بات ہے, غصہ آیا, غصے نال ویکھیا تے او لونڈی بھی تے حافظہ سی. اللہ اکبر, اللہ حافظہ سی. انہوں پتا سی کہ او لوگ نے کہ جڑے قرآن سندے نے تے صرف سندے نہیں عمل کردے. یہ تے ساڈے اندر کمیاں نے نا, او بعد وچ عمل, او بعد وچ. تے لونڈی نے نا جدوں ویکھی نا آپ دی کیفیت تے فوراً اللہ دا قرآن پڑھیا کہ جنتی او لوگ نے کہ وَالْكَاظِمِينَ الْغَيْظَ, کہ جنتی او لوگ نے کہ جڑے غصے نو پی جاندے نے. آپ نے فوراً فرمایا میں غصے نو پی گیا. تے نالی لونڈی بول کے کہندی ہے وَالْعَافِينَ عَنِ النَّاسِ, او لوگاں نو معاف کر دیندے نے. جڑے جنتی لوگ نے انہاں دی یہ صفت ہے کہ لوگاں نو, ساڈا دل کردا ہے کسے نو معاف کرن لئی. 100 روپیہ نہیں دیتا تے منہ بنا لینا, اسی نہیں معاف کرنا. کوئی گل کہیں دل تے اندر گل رکھ لینی ہے تے پلانی نہیں. او چھڈو, جڑیاں گلاں یاد رکھنا نہیں انہاں نو رکھو. یہ سب چیزاں عارضی تے فانی نے. فرمایا کہ چلو میں معاف کر دیتا. تے اس لونڈی نے اگے اللہ دا قرآن پڑھیا کہ وَالْعَافِينَ عَنِ النَّاسِ وَاللَّهُ يُحِبُّ الْمُحْسِنِينَ, کہ اللہ تعالی احسان کرن والیاں نو پسند کر دے. تے امام صاحب نے ویکھ کے فرمایا چل میں تینو آزاد کر کے احسان کیتا. میرے معزز سامعین, آپ دا بہت اچا اخلاق, آپ بڑے نرم دل, آپ بڑے عابد. نماز پڑھ رہے سن, کمرے وچ نا اگ لگ گئی. نماز مکمل کیتی, گھر والیاں نے عرض کیتا جی کمرے وچ تے اگ لگ گئی سی, تانوں نہیں پتا چلیا؟ فرمایا میں آخرت دی اگ دی فکر کر رہا, مینوں دنیا دی اگ دا پتہ ہی نہیں چلیا. تے آخر تے عرض کرنا چاہنا, آپ دی وفات جدوں ہوئی آپ نو غسل دیتا جا رہا سی تے ویکھیا تے کمر تے نا نشان سی. پوچھیا کہ یہ کی وجہ ہے کہ آپ دی مبارک کمر تے نشان نے؟ تے دسیا کہ رات دے اندھیرے دے اندر اے او ہستی ہے کہ اپنی کمر تے آٹے دے بورے اٹھا کے تے یتیماں تے مسکیناں دے گھر وچ دے آوندے سن. تے پتا چلیا کہ 100 ایسے گھرانے سن کہ جیڑے آپ دی وجہ دے نال, آپ دے تعاون دے نال انہاں دے گھر دا چولہا جلدا سی. انج آپ اللہ دے راستے تے لوگاں دی خدمت کر دے سن. میرے معزز سامعین, میں میسج دینا چاہنا کہ جویں آپ دا کردار اسی وی انج دا کردار بنائیے, جویں آپ دی عبادت اسی وی انج دی عبادت بنائیے, آپ دے کردار ورگا کردار بنائیے, آپ دے عقائد ورگا عقیدہ بنائیے, آپ دی طرح چلیے. جویں آپ نے زندگی گزاری اسی طرح سی بھی گزارن دی کوشش کریے. میرے معزز سامعین, اے دنیا تے چند روز آئے, اے دنیا تو ہر ایک نے چلے جانا ہے. اسی نہ
پاک ہستیاں دے نقشے قدم تے چلیں گے تے اللہ سانو کامیاب کرے گا۔ میں آخر تے کہنا چاہنا کہ رب دے خیال ورگا کامل کسے دا خیال نہیں، رب دے کامل خیال ورگا کسے دا کامل خیال نہیں۔ نبی دے میرے نبی تو سوہنا، میرے نبی تو ود کے سوہنا، کسے دا حسن و جمال کوئی نہیں، میرے نبی تو ود کے سوہنا، کسے دا حسن و جمال کوئی نہیں۔ خدیجہ پیاری، عائشہ پیاری، حسنین پیارے، علی پیارے، خدیجہ پیاری، عائشہ پیاری، علی پیارے، حسنین پیارے۔ نبی دے اہل و عیال ورگا، نبی دے آقا دے اہل و عیال ورگا کسے دا اہل و عیال کوئی نہیں، نبی دے اہل و عیال ورگا کسے دا اہل و عیال کوئی نہیں۔ آئندہ جمعے انشاءاللہ امام باقر رحمت اللہ علیہ اونا دی سیرت اور عظمت تے گفتگو ہوئے گی۔ اللہ عمل دی توفیق دے، وآخر دعوانا۔